گئی ہے ٹوڑا او اکبر دی شادی دا خط آ گیا انجائن میں ٹھیکا دے پاسے پانی آندا ہے ماں مسلے دے بہ گئی سجے پاسے سعید کھبے پاسے سعیدیاں بہنا ماں دی لے سعید اور خط پڑھ کم جایا ہاتھ نال خط کھولیا پہلی سطر تے لکھیا ان للہ اللہ تو پھر آئے تے واجب آئے تے غلط بھی آئے مادری دا حسن تے آگے ورنہ لہراج انہاں دی بھول نہیں گیا خط حسین دا آجا مولیاں اگر دعا کرو میں خط نہ پڑھا دیے کہ بڑی اگمہ اگر خط لکھ دے آئے من حسین ابن علی اللہ کریں گے بڑے خط دے سجے کو نے لکھے من حسین ابن فاطمہ الزہرا اما جان نہیں ہے پتر دے کے غریب ہو ونجن خطہ تے ماما دے نام ہی لکھ دے ماں پہ سن دیے سعید پہ اپر دے سعید نہ غریب نہ سلام 28 کا مدینہ چھٹ گیا سے حج میرے بکھے آرام کھو دے دو محرم